ہاں جی۔ ایہہ کی آہندی پئی ایں توں؟ ہیں؟ تینوں باہر کر چھڈیا ایہنے بوہے چوں باہر۔ اس بے غیرت دی اتنی ہمت، اوہدے چ انسانیت کوئی نہیں۔ تے مڑ تیرے نال لڑیا جو ہے، اس بکواسات جو وی کیتے نو، باہر کڈھ کے سٹن دا کیہڑا تک بندا، جب کہ اوہنوں پتہ وی ہے توں معذور ہے۔ توں صبر کر 2 منٹ، میں اسے پیر تے ہنے آمدا پیا گا، تے اینوں میں سبق دے لینا بے غیرت نوں۔ ایندی اتنی جرات، میں مک لینا ایندے نال ہنے۔ ٹھیک ہے۔ احمد شیر، کیندے نال لگا ہویا تے کی ہویا ہے؟ او گبرو صاحب، طاہرہ نوں چا کے تے بوہے چوں باہر وگا چھڈیا پئی، دفع ریٹ ہو جا۔ منجی اوہدی باہر پئی ہوئی ہے ہن۔ کیوں؟ تے گل کی بنی؟ کوئی نہ پچھی؟ مینوں کی پتا ہے بے غیرت نوں کی مسئلہ بنیا تے کی رولا بنیا اس نوں۔ اچھا، ہن توں اوہدے نال لڑن جاؤں؟ میں لڑن کوئی نہیں جاؤں۔ مڑ؟ میں اوہدے نال کی لڑنا؟ مینوں کی ملو کھاسی؟ آ جوائی مار ودا ہویا۔ اوہدے نال جو وادھا گھاٹا کریساں تے بندے معاشرے چ کی آکھسن؟ شیر، اپنا دماغ ٹھنڈا کر، میری گل سن، سکون نال جا تے اتھے بہن نوں وی سمجھاویں، بھنویاں نوں وی سمجھاویں، دھیاں گھر وسدیاں سوہنیاں لگدیاں نو۔ کی تیرا مطلب ہے آکھن دا؟ ہیں؟ میرا کوئی مطلب بہن نوں سمجھاواں، جس معذور شودی نوں، اپاہج نوں، اونوں چا کے تے باہر وگا چھڈے سو، اونوں الٹا سمجھاواں۔ غلط کیتا ہے، میں مندی ہاں اس غلط کیتا ہے، لیکن پھل بوٹے تے ہی سوہنے لگدے آ۔ اے سوہنے ہن میں کہیں نہیں لواونا۔ مینوں اگے ہی پتا ہا، بندے مینوں دسیندے آ بھئی اے کمینہ صرف آ سامان تے ڈٹھا ہے تے آ پیسے پا تے ڈٹھا ہے۔ اینوں تیری بہن نال کوئی طمع نہیں ہے۔ معذوراں نوں اگے کون خوش ہو کے لیندا ہے؟ کوئی نہ کوئی لالچ، کوئی نہ کوئی پچھے گل ہوندی ہے۔ تے اج میں ایندے نال مک کے آونا ہے۔ ہن اس چھوہر نوں میں اتھے راہن ہی کوئی نہیں دیونا، اتھے گھر واپس لے آونی ہے۔ آیا وڈا بہن دا ہمدردی۔ اس نوں اتھے ہی ٹنگیا رہن دے۔ ہن باہر گئی ہے تیری قسمت نادیہ۔ اس معذور اتھے آ جاونا ہے، تینوں خدمت کرنی پونی ہے۔ کدی اس آکھنا مینوں لٹرین وچ لے جا، کدی آکھنا سو مینوں پانی دے، کدی آکھنا سو میرا منہ دھوا۔ میں کیہڑے عذاب تے پے گئی ہاں؟ توبہ ہے، اینوں میں کیویں سمجھاواں اس بندے نوں؟ ایڈا بہن دا گروگی۔ چلو، آمدی تاں پئی ہے نا، انہاں تے چا کے صرف باہر ماریا ہے۔ میں ہن ایندے نال جو کرنا ہے نا، او مینوں پتہ ہے یا میرے رب نوں پتہ ہے۔ طاہرہ، کی بنیا تینوں؟ بھائی، انہاں نے باہر کر چھڈیا۔ او ہے کدے بے غیرت؟ او پریمی! ہے کیڑی پاسے او؟ پتہ نہیں، مینوں اتھوں باہر چھڈ کے تے آپ ایندے گھر گیا۔ میں ایندے نال مک لینا، توں 1 منٹ اتھے ہی آرام کر۔ میں بدمعاش نوں ویکھ لینا۔ او پریمی بے غیرت، کیڑی پاسے ہے توں؟ مٹھا، مٹھا، کٹاڑے چ رہو، ٹھڈا ہو۔ تیرے تمیز کائی نہیں۔ تیرے تمیز ہے، توں بلایا مینوں کیویں؟ تے توں اس غریب تے کی لانا؟ اے دا دارو ہے۔ کی مطلب دارو ہے؟ اے اس توں پچھ، میتھوں نہ پچھو۔ بے غیرت انسان، میں تیرے نال نا تماشا بناونا ہے نا۔ ہتھ نہ کریں، میں تے رکھ کے مارساں گیا۔ اے رکھ کے میں وی مار سکدا، لیکن بندیاں مینوں کی آکھنا، آ جوائی مار ودا ہویا۔ میں بہوں کجھ تیرے نال کر سکدا ہاں۔ آ ظالم انسان آ، درندے آ، اس غریب تے کوئی لانا آئی ہو۔ او جو لتاں چوں اپاہج اے تے تینوں اتنا شرم کوئی نہیں آیا، توں دھرو کے باہر وگا چھڈی ہے۔ تے اینوں لے جاؤ، اے دیاں پکیاں ہوئیاں تسی کھاؤ، میں نہیں برداشت کر سکدا۔ اس ٹائم بے غیرت کدے آ، جس ٹائم دن رات ساڈے بوہے تے چڑھیا ہویا ہوندا ہے، آہندا ہے میں پرنیونا ہے تے اسے نال پرنیونا ہے۔ کیڑے لالچ آ؟ او میں بھل گیا ہوں، میرے سر وچ گڑا پا گیا، ہن میں ساری زندگی کھوہ وچ تاں نہیں ڈھہنا۔ توں بھل نہ گیا، توں او ٹرک سامان دا ویکھ لیا، بھئی ایندا بنیا پیا تے او میرے گھر کم آمسی۔ ہک منجی وی میں اتھے کائی نوں رہن دینی تیرے بوہے تے۔ سمجھ آئی ہے؟ ہک ہک چیز میں چا لینی ہے تے ہن اے تیرے بوہے تے وسنا ہی کوئی نوں ایسو۔ تیرا بوتھا سوہنا، توں کھگنا ہی نہیں۔ کیڑی نہ میرے گھر لاویں۔ کیڑی شے؟ ہاں، میں تینوں پیا نا۔ اللہ دے حکم نال میں تینوں نا جیل دیاں کندھاں نہ وکھائیاں نا، تاں میرا نام ہی احمد شیر نہ۔ جیل تے تھانے ویکھے۔ ابے ماں دا بھونک کے مرنا ہی جیسے ہی ہو جی نال ظلم کیتا ہی۔ توں چھڈ مینوں، توں لے جا، میں ایندے کول کوئی نہیں رہنا۔ تے میں تے میں تے رکھوں کدوں ہاں؟ تے میں چھڈی کیڑا جاندا؟ او گھٹیا انسان آ، تیرے ورگے کو انسان کول جانور وی نہیں رہ سکدا، تے اے تاں عورت ہے۔ میری واسطے تسی جانور ہو۔ جی نہ، اے میں تے ظلم کیتا تے مینوں اے سہرا دے گئے ہو۔ اللہ دے حکم نال جھولی ہے میری، تے اون دی بد دعا لگنی ہے، اتاں منہ کر کے بھونکنا ہے، تیرے نیڑے ہی کسے نوں۔ کانواں دے آکھے ڈھور کدی نوں موئے، ٹھیک ہے نا؟ اینوں آکھ ہن چنڈاں نکراں چ پیسے سنبھال کے رکھسی، اگاں ہن تھانی پکا کے کھویسی گئی۔ دفع ہو جا پراں، اکھی توں دور ہو جا میریاں توں۔ اکھی توں دور ہو جا۔ جے مینوں نہیں سو ٹائم تے پکا کے دینی ہے تے میں اینوں گن تے بننا۔ توں 2 منٹ ایتھے بہہ، میں اتھوں پکی تے جانا تے رکشے دا پتہ ہاں، اینوں لے جا تے اتھے کڑکار نہ گھت، میں وی شریکاں والا، کوئی سن لیسی تے میں تہاڈے برے پیش آ۔ شریکاں والیا، آ شریکاں والیا، توں کی شریکاں نوں آکھسیں گیا؟ بہتر ہے چپ کر، اینوں لے جا۔ میں ہن ادھوں آواں تے اے اتھے نہ بیٹھی ہووے۔ 2 منٹ توں بعد میں رکشہ لے کے آندا پیا۔ اچھا ٹھیک ہے۔ کی قصور ہے میرا جیہڑی اتنی مینوں سزا ملدی پئی ہے؟ کی میں غلطی کر بیٹھی ہاں میرے اللہ؟ میں تاں مصیبت وچ پے گئی ہاں۔ بھئی اک انہاں دیاں خدمتاں کرو۔ کیندے نال گلاں پئی کریں؟ اپنے آپ نال کردی پئی آں، ہور کیں نال گلاں کرنیاں؟ واہ ویلیاں لگی۔ ہاں، آ تے توں بہوں چنگا کیتا ای، آ جیہڑا اونوں کڈھ کے باہر ماریا۔ ٹھیک ہے نا، او وی مزدور آہی تے میں وی، میرے کولوں تے اوہدی نہ ہی خدمت ہوندی، او منجی تے بیٹھی حکم جگائی رکھدی آہی میرے لئی۔ آ چاہ بنا دے، آ مینوں پانی دے دے، آ مینوں لے جا موتوا چھڈ۔ میں تاں اک گئی آں موئیسے توں۔ ہن ٹھیک نہیں ہو گیا؟ اوہدی مڈھوں اک رگ آ ہی وکھری۔ او توں بہہ کے تے کر سکنی، او بہہ کے وی نہیں، ٹائم تے روٹی نہ پکا دیوے تے میں اونوں کی کرنا؟ میں تاں آہنی آں، آوے نا بھرا اوہدا، اونوں آکھیں پھڑ ایہدی بانہہ تے لے کے اینوں باہر وگ جا۔ اساں کوئی نوں رکھنی۔ اگے مڑ وی ماڑا موٹا پیسہ مینوں دے چھڑیندی آ، ہن کھڈاں چنڈاں چ رکھدی اے، پیسے وی میتھوں لکا کے رکھدی اے۔ ہائے، ایویں او ٹر تے سکدی نہیں، تے کیویں کھڈاں چ لکو لکو کے رکھدی اے، کتے کول رکھدی اے۔ جدے وی رکھدی اے۔ ہن میں پچھاں تاں آہندی، میرے کول تے شے کائے نہیں، میرے کول تے شے کائے نہیں، مینوں کجھ کما کے لیا دے، اگوں ٹر ٹر کریندی اے۔ تے مڑ بھرا سمجھایا اس نا، ہن کائی شے نہ دیویں اینوں۔ ہن بھرا دے بوہے تے بس ہی نہ، تے بھرا کما کے لیاسی تے کھاسی، سر لگ جاسو سو۔ میں تاں ٹکر پکا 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 کے تھک گئی ہاں۔ چلو ہن توں صرف میرا ہی پکاویں ہو سکی تاں۔ نہیں تاں میں تاں ہوٹل دکاندار آساں، میں تاں مڑوں سہرے دی لوڑ ہی کائی نہیں۔ اگے تینوں پکا کے دینی آں نا، تے کھوینی آں۔ اے نہ آکھ بھئی اے چل جائے گی، ہور اے تینوں پکا کے دیندی رہی، میں ہی پکا کے دیندی رہی۔ میں ہی کرینا، تینوں بیر والے چ نویں تندوری لیا دیساں، تندوری دا کوئی نوں حال ہو، اے تاں بارش ساری خراب ہو گئی۔ نہیں، نہیں، میں اسے نوں مٹی لا کے نا ٹھیک کر لیساں، ٹھیک ہو جائے۔ ٹھیک ہے؟ ہاں۔ چلو ٹھیک ہے، تے مڑ اینوں کیویں صحیح کرو۔ مگروں لتھی بلا، او مائی دی ماں مر گئی، جن چھٹی بلا کولوں۔ مگروں لہوے جاوے کتے مصیبت۔ اے تاں ہن کر کی لیا۔ ہلا۔ یار ہن بس کر، ایویں رو رو کے تے اپنی اکھیں جیہڑا ہے سجائی پئی ہے۔ ہور کی کراں، روواں نہ تاں؟ کیوں اتنا ظلم کردا ہے؟ اچھا توں نہ رو، میں تینوں آکھیا نہیں میری بہن۔ تے توں، میں گل سن، میں بھانے جاندا پیاں، تیرے کن کپڑے تے جتی شتی لئی آمساں گیا۔ او جیہڑی ہر بلا پئی ہے نا، اس تے لعنت کرو، اونوں بخشو۔ اساں اودوں کاش وی نہیں چاونی، تے نہ آئندہ واسطے اس پاسے میں تینوں جاون دینا۔ کوئی بھاویں دنیا دا کوئی لگدا وی آ گیا نا، اگے پچھلی واری وی لڑیا سے نا، تے میں تینوں کوئی نہ گھلنا، اگر چاچا نہ آ کے مینوں آہندا۔ ہن تاں میرا پیو قبر وچ وی اٹھ کے آ گیا نا، تے میں تینوں کوئی نہیں گھلنا۔ تے نادیہ، گل سن۔ ہاں جی۔ میں جاندا پیاں بھانے۔ ایندے کن کو فروٹ شروٹ تے دوا نا دو سوٹ ہی لئی آمنا تے جتی وی لئی آمنا۔ امن شیر، میرے کپڑے نویں ہالے تیکر پئے نہیں، اوہ پا لوے۔ استعمال ہوئے ہوئے ہن میری بہن پیسی۔ پاگل تو نہیں ہوئی ہوئی؟ اچھا، جیویں تیرا دل کردا ہے۔ جیویں تیرا دل کردا ہے۔ اچھا، میں ایندے کن ہتھ لئی آمنا۔ تے توں ایندا دھیان رکھیں، پانی شانی تے باہر جانا اس نا واش روم نال۔ مڑ اینوں چا کے تے لے جاویں چکر، ہاں؟ ٹھیک ہو گیا۔ اینوں پریشان نہ ہون دیویں بالکل۔ میں اپنے والی پوری کوشش کرساں کہ اے پریشان نہ ہووے۔ اے تیری بھرجائی وی ہے تے ایویں سمجھ بہن وی ہے، تیرا بہوں خیال رکھسی گئی، بے فکر ہو جا۔ تے میں شہر چ ہو کے تے آ جانا۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ او ہیلو، اے لٹاں جیہڑیاں ہین تیریاں، توں لگدی تینوں پئی بئی تینوں کوئی مسئلہ ہے یا توں معذور ہے؟ ہیں؟ کی ہویا؟ ہویا تاں اجے تیکر کجھ نہیں، لیکن اے ہے کہ ہن ہون آلا ہے۔ اے نا ڈیڈ جیہڑے لمکیندی رہندی ہے نا، اے نہ لمکا ایتھے۔ ساڈا نا ستر گھت کے باؤ۔ تیرا تاں اگے ازلاں توں پیا ہویا تے پیا رہنا ای۔ سمجھ آئی؟ دوئی گل، اگر اپنے بھرا نوں توں کوئی گل میرے بارے چ دسی، بئی بھرجائی میرے نال انج کردی اے، تے میرے توں برا بندہ کوئی نہ ہوسی۔ میں تینوں نا کسے شے چ زہر پا کے دے چھڑنی اے۔ اے نہ ہووے مڑ اگاں اگ پا کے کھاندی جاویں۔ بھرجائی، توں میرے نال انج کیوں کریندی؟ میرے نال گل نہ کر، منہ چ زبان نہ کڈھ۔ جدوں کوئی تھوڑا جیہا مسئلہ بندا تیرے گھر وچ، عذاب جیہا اور آ جاندا ہے ساڈے ول۔ ایتھے مینوں پوہاں گھتن واسطے۔ شرم تے حیا کوئی نہیں آوندا؟ تیری جو اک لت نال کائی نہیں، کم از کم اپنے گھر والے نال گزارا کر۔ او تینوں طلاق دے چھڈی تے کیندے نال پرنیسیں تے کیہڑے تینوں آکھسی بئی میں ایندے نال شادی کردا؟ پتہ نہیں او تینوں کیویں لئی ودا ہے اگے۔ تے اپنا گھر بنا، ساڈا ستھر نہ گھت۔ تے تیری وجہ توں نا میرا گھر نہ خراب ہووے، اے ذہن وچ رکھیں۔ اگر ذری کوئی میرے گھر تے آنچ آون لگی نا، تے تیرا میں گھٹ بھر چھڈنا ہے۔ تے ڈھیر حکم شکم نہ میرے تے چلاویں پئی۔ مڑ روندی پئی، مڑ روندی پئی۔ چپ، چپ، چپ۔ اے ہس کے وکھا مینوں، ہس کے وکھا۔ ہسو۔ تینوں میں آکھیا ہسو۔ تیرے تاں منہ تے مڑ او رووݨ ہے۔ دلیل جے نہ ہووے تاں۔ یا اللہ، توں مینوں مار لے انہاں عذاباں نالوں۔ میں عذاب نہیں ویکھ سکدی، میں تے پہلے عذاباں چ آں، توں میرے اتے ہور ہور عذاب ہوندے پئے۔ مینوں چا لے میرے اللہ۔ سپرے نہ کراں تے گل نہیں بندی پئی۔ ہنے نال اجے تاں نکے نکے تے کیڑا شروع وی ہو گیا۔ یا اللہ کرم کریں، اس وار چار آنے کوئی بچ جاون سہی، اس لیے یار گھاٹا ہی نہ پے جاوے۔ کی بنیا ہے؟ کی حال؟ ٹھیک۔ او یار، میں سوچیا پئی سپرے کر لواں، کیڑا ہنے نہ لگا کھلوتا۔ اس واسطے میں باہر نکلاں، میں گھرے ہی ٹنگے ہونا، مصیبت گل پئی ہوئی ہے میری۔ ایہہ تاں اودوں لاہنی جدوں میں لکھ چھڈیا۔ تے دس، ایہناں دا تینوں خیال بڑا نہیں پیا ہوندا بھئی اینوں کیڑا لگ جاسی تے میری فصل خراب ہو جاسی۔ تے اسے چ ساڈا روزگار ہے، تے اسے چ ہے ساڈی کمائی۔ تے جیہڑی گھر نت توں شکایت تے جھگڑے گھتی رکھنا، توں مینوں ایہہ وی دس پئی توں اج بھجا کڈھیا پیکیاں تے۔ تے ہور کی کراں؟ بھلا ایہہ دس وی ایندا تینوں خیال آندا پیا تے او وی تیری بیوی ہے، نالے معذور ہے۔ بھلا رب دی ذات وی راضی ہوندی؟ ہن ایہہ دس، او بندہ کڈھنی کیوں لیندا ہے؟ بھئی ہتھ نہ سڑن۔ جے کڈھنی دے باوجود ہتھ سڑن تے مڑ کڈھنی نوں کی کرنا ہوندا؟ تے اگے کوئی نہیں پتا بھئی کڈھنی کی ہو جائیے۔ اس ویلے این چنگی آ، معلوم ہوندا بھئی ایہدے ورگی تاں پوری دنیا چ کوئی نہیں۔ تے ہن اونوں کی ہو گیا؟ لے، اگے مینوں اپنے آپ جانو مائی آ، پیسے نہیں آ، لا لا۔ ہن اونوں خیال ہی کدی میں منگاں وی تے نہیں دیندی۔ کیوں، پیسے توں اونوں دینے نے تے اس تینوں وی دینے نے، اس کدوں لے آندے نے؟ اوئے ہوندے سو۔ کدوں لے آندی او؟ اوئے سوانیاں تسی نہیں جاندے، ایہہ نکراں چ رکھیاں، رکھا ودی ہوندیاں نے۔ پریمی بیلی دوویں آئے۔ ہاں۔ تیرا کوئی پتہ؟ او یار پتہ ہے، لیکن میں مصیبت گل ہن نہیں کرنا چاہنا۔ جیہڑی دو ٹائم روٹی نہ پکا سکے، او سوانی دا کیا فائدہ؟ اوئے اللہ دے بندیا، جے اینوں توں گھر رکھسیں نا تے ایندی خدمت کریسیں، تے اللہ پاک وی تیرے راضی ہوسی۔ تے ہو سکدا ای توں اس دے صدقے نال تینوں ایہہ سارا کاروبار تیرا ودھدا پیا۔ تیری فصل ویکھ کیڈی سوہنی کھڑی۔ کجھ وی نہیں۔ صدقے نال تینوں ڈیونے۔ اللہ پاک میتھے راضی ہے۔ او ستے ماواں جتنا پیار کردا ہے۔ میں اس توں نا چنگا بہتر ہاں پیا، کلا ہی ٹھیک ہاں۔ میرے او جدوں دی گئی سر پیڑ لگ گئی۔ جتنا تیرے نال رب دی ذات پیار کردا نا، اوندے نال وی اتنا ہی کردا ای۔ لیکن اوندی بد دعا جیہڑے لگیا ای نا، تے توں پریمی باہیں کوئی نوں لبھنا۔ ایہہ تینوں میں دس لواں۔ میں بھرا بن کے تینوں سمجھیندا پیا، توں اونوں گھر لا۔ ہن تائیں اگے سوانی دے پلوتے نال کوئی بندہ مویا؟ او سوانی دے پلوتے نال نہیں مویا، او معذور ہے۔ اوندا پلوتا تینوں لگ جانا ای۔ تے سیاݨا بن جا۔ معذور نہیں، او مجبور ہے۔ اودا جیہڑا بھرا ہے نا، جیندا ناں منصیر ہے، او ہن اونوں سمجھا لوے، ایہہ تاں پیسے دیویں وی تینوں آنا نہ دیویں، اپنے تاں اپنے رہ گئے۔ بھرا کدی وی نہیں اپنی بھیناں نوں پٹھی مت دیندے۔ او یار، میں او ہاں، بدل تاں کوئی نہیں گیا۔ ہن اک واری پیسے تے کیویں حساب بہہ گیا؟ ہن اس کو کیویں سمجھا لیا میں؟ کتنے دی لوڑ ہے؟ توں او دس۔ لوڑ ہن کاروبار ہے ساڈا امروداں دا، اساں اس تے پیسہ لانا تے ہونا ہے ساڈے۔ پیسیاں دے مگر توں گھر نہ اجاڑ۔ تینوں جیہڑے ضرورت ہے نا، چلو میں چا دینا تے مینوں مڑ جس ویلے فصل نکل جاوے، اسے دے چھڈیں تے گھر بیوی اپنی لایا۔ میں سوچساں۔ کدوں توں سوچنا؟ جدوں اجاڑ رہے ہو؟ یار ٹھیک ہے، میں اجے تک میں بہت اپسیٹ ہاں۔ ٹھیک ہے، میں تاں تینوں سمجھاونا۔ ہاں، ٹھیک ہے، توں بھرا۔ توں کھلو۔ تیرے پیسے کتن تک سن گئے؟ او تاں میں تیرے کول لیونے، تینوں لگ جانے، تے او مڑ مصیبت گل پے جاسی۔ لے۔ بھانڈے تاں سارے او کھلرے پین۔ کی بندہ کرے؟ لگی ودی ہے، کی حال ہے مطلب؟ ٹھیک ٹھاک والا، توں سنا، ٹھیک ہے؟ ٹھیک۔ کس ٹائم دا آمدا آمدا مڑ ہن آ اپڑے ہیں۔ تینوں پتہ طبیعت کوئی نہ صحیح، تے میں آکھیا جاندا ہن۔ کی ہویا تیری طبیعت نوں؟ تے دوائی شوائی لئی ہے؟ ہاں، دوائی لے کے ہن بھانے چ آیا۔ تے ہور توں سنا، طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ تو او منہ مرجھایا ہویا، چلو میرا مرجھایا ہویا ہے، توں تے چلو خوش خوش کوئی ودی ہوئی کا گھر جدوں ہوئی کوئی گابڑی ہوندی، خیر ہے؟ بھلا کوئی نہیں، سارا دن لت ہی نہیں لگدی، سارا دن کم کر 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 کے میں تے تھکی تے اکی پئی۔ مڑ آئی پئی مزدور باہر بوہے تے۔ پتہ نہیں گھر والے نال کی لڑائی بنی سو، اس چا کے باہر منجی چا ماری۔ او تے روڈ تے رکھو، چلو کمائی وی ہوندی رہے۔ کڈھ لیسن آپے، ایہہ جانن، سائیں جانن تے بلائیں جانن۔ میرا ویرا، میں کسے نوں کی آکھنا اے؟ تیرے بھنویے نوں سمجھایا بھئی اوہنوں لے کے آون دی اوہراں کائی نہیں لوڑ، اتھے ہی بھنویے نوں وی سمجھا تے بھین نوں وی سمجھا۔ باہر، میں اوتھے گل کوئی نہیں کیتی، میں کہیا ظاہر گل اوہدی بھین اے۔ اس میری گل ہی نہیں سنی، اس آکھیا ہلا توں ہن میری بھین توں اکھ تے پمدی پئی اے۔ میں اوہنوں اوہراں نہ لے آواں تے اوہنوں میں اتھے ہی چھڈ کے آ جاواں۔ ہن میں کوئی نہیں گل، ہن بھلا پانی یا چاہ۔ کوئی نہیں، کسے شے دی لوڑ کوئی نہیں تے توں تے اپنی دوائی لے توں۔ دوائی لے کے آیا تے مڑ تینوں پتہ او، طبیعت ڈھلی آ، موسم چینج اے نا، اس وجہ توں مڑ۔ میں آنا چکر لانا، لیکن لائی کھلوتے چکر تے۔ آ مصیبت چ بوہے تے آ کے پئی ہوئی اے، کی کراں میں؟ صرف سانوں آونا نہ پوے، او ہی آون، سانوں نہ جاونا پوے۔ دوویں سوانی مرد سیاست تے ہی ہوندے ہو۔ بالا نہیں، سیاست تے میں کوئی نوں ہوندی۔ میں قسم اللہ دی، سارا دن بندے دی لت ہی نہیں لگدی۔ میں کی کراں؟ میں اک جنی آں، او تاں بوہے تے پئی اے، اوہنوں واش روم وی میں لے کے جانا ہوندا، اوہدے کپڑے وی چینج میں کرنے ہوندے نیں، اوہدے منہ ہتھ ہی دھوونے ہوندے نیں۔ بس موڈھے نال کیویں اوکھے سوکھے۔ اج کل کی کردا پیا؟ او واہی دا ہی، ہور مڑ کی اس کرنا۔ واہی دا کر، تے پکھا اک لوا چھوڑو، اگر بالا پکھا لگا ہویا، پکھے دی تار جیہڑی اے نا، او سڑ گئی آ۔ تے او مڑ ہالے تیکر کوئی نہیں لوایا، ہن لوا لیساں۔ مستری کول پیا، ہن اج چا لیسی۔ چلو میں چلدا، میں تاں آکھیا توں ملی جاواں، نہ تاں آونا کوئی نہیں۔ تے میں آکھیا جاونا اے کم وی تھوڑا جیہا۔ تے میں آکھیا بھین نوں ملی جاواں۔ اللہ والا چنگا کیتا ای۔ ہن توں کوئی شے کھادی پیتی ہے کوئی نہ؟ کوئی نہیں، ویسے وی بھیناں دے بوہے توں کھانا نہیں اچھا ہوندا۔ نہیں، بالکل صحیح گل اے۔ مثال بنی ہوئی اے، لیکن ایہہ نہیں اے بھئی بھرا بوہے تے آون تے بھیناں بھکھیاں گھل چھڈے۔ نہیں، کوئی نہیں، او توں تے تینوں بخار واقعی ہویا کھلوتا اے تے اپنی دوائی لو پہلے جا کے۔ میں اگے لے کے آیا دوائی ہوراں۔ ہن جا کے اتے ریسٹ مار نا، ہن مڑ لاہور والی گڈی تے چڑھ جاویں۔ کوئی نہیں، بس او ٹھیک اے، میں چلدا ہاں، خیال رکھیں تے۔ اچھا بابا، ٹھیک۔ شیر اس ٹائم تو اتھے بھین کول بیٹھا اے تے میں اگاں آ گیا، میں آکھیا مل کے جاندا میں۔ مڑ او بھین دی خدمت تے بیٹھا۔ ہلا ٹھیک اے بابا۔ مناسب نہیں میں ڈسٹرب کرنا۔ ہلا ٹھیک اے۔ اللہ پاک میرے بھرا دی زندگی کرے، کدی شالا کجھ نہ ہوس۔ ہاں جی، ہاں جی۔ اچھا۔ او نہیں، او کنجر بھرا اے اپنا آصف، توں حکم کر، اوہدے بارے کی کم اے تینوں؟ میں آکھ لیساں اوہنوں، کی اے؟ وعلیکم السلام۔ چلو میں اوہدے نال رابطہ کردا۔ کتے بوٹیاں نوں چھاندا ودا ہونا، میں کر لینا رابطہ۔ ٹھیک اے۔ ہور احمد شیر بھائی، ٹھیک ہو؟ ٹھیک ہاں نکا، توں سنا، فٹ ہو؟ ٹھیک۔ کدے اج تسی؟ کم واسطے آیا سے۔ میں کہا، بھائی احمد شیر کول جانے آں، کوئی کم شم۔ کم واسطے میرے کول تاں مانگا کم شم ہے کوئی نہ۔ کوئی ایسا کوئی کوئی وی ہو جاوے۔ کی کر لیسو؟ کر لو۔ ہن جیہڑے حالات ہن، کوئی وی لبھ جاوے، کرنا تاں ہے۔ مال منی دی کر لیندے ہو؟ کر لیساں۔ کر لیساں۔ پٹھا واڑا کر لیساں۔ پٹھے واڑ لینے آں، کتر لیساں، گھٹ وی لیساں۔ انج ہے، میری گل سن۔ آئے پاپولر ویندا پیا، آئے لے نہیں جو۔ اے 50 بوٹا۔ ٹھیک ہے۔ اے اس تے آ جاؤ دمی لا سائرے۔ 1000 روپیہ دیہاڑی دی دیساں گیا۔ ٹھیک ہے۔ تے نال دوپہراں دی روٹی وی تہانوں دیساں گیا۔ ان دی کرنی ہے چھنگائی اتاں تک۔ کیونکہ آ رقبہ اساں تیار کرنا ہے، تھلے جیہڑا نا کنک گڈیونی ہے۔ تے مڑ جتنا سایہ ہووے، او اتنی کنک نہیں جمدی۔ ہاں جی۔ اے آ جاؤ، جیہڑے 2-4 دن لگنے مڑ اے تے لا لیو، تے اس توں اگاں میں کوئی نہ کوئی تہاڈا نظام روزی روٹی دا بنا دیساں گیا کدے نہ کدے۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ تے سیکنڈ ٹائم چاہ وی اسی لینی۔ او چاہ دا کپ وی دے چھڈساں، کوئی نہیں، تے نشئیوں تسی جیہڑا ہے نا، چاہ وی پی لوے۔ تے ہن اے تہاڈا میرا پکا ڈن ہو گیا۔ پکا ڈن ہے، کہاڑی اسی لئی۔ او ڈنڈ دے منہ والے، پکا ڈن۔ اللہ تے کہاڑی اسی لئی انسان تے ڈنگ آئی ہے، لبھ جاندا نا، او نا صحیح چنگی ہونی۔ ڈنگ آ میرا پیو ہے نے اوتھے ڈاری تے۔ ٹھیک ہے۔ او ڈانگا چا لوے تے کہاڑیاں اپنیاں لئی آوے کہ کہاڑیاں وی میں دیواں؟ نہیں، نہیں، کہاڑیاں ہیں نا، ڈانگ نا، او پاپولر صحیح چنگی نے۔ چلو ٹھیک ہے، آ جاؤ دمی لا۔ ٹھیک ہے۔ تے ڈانگا کھرانی آئی تے نہیں پیا؟ ہاں؟ ڈانگا کھرانی آئی تے نہیں پیا؟ نہیں، او تہاڈی چھپری دے ہیٹھ پیا ہویا۔ تینوں تے بہوں بخار ہے۔ اے کس ویلے دا ہے؟ صبح دا ہے۔ تے کی سدینی آیا، آندی آ میں تیرے نال گل کرنی ہے، کی گل کرنی ہے؟ میں نا گل کرنی ہے تہاڈے نال۔ تے دس میری بھین، دس کی رولا کی ہے تینوں؟ بھرجائی جیہڑی ہے نا۔ بھرجائی نوں کی ہویا؟ ہاں۔ کی ہویا ہے؟ ہاں، تیرا، ہاں، بھرجائی۔ نہیں۔ میری بھرجائی بڑی چنگی اے، میرا بہوں خیال رکھدی اے۔ تے او تاں میں اونوں آکھیا ہویا، اوندی مجال اے او تیری خدمت نہ کرے، تیرا خیال نہ کرے۔ ہاں۔ تیری بھرجائی اسے توں میں آنا مینوں حد توں زیادہ پسند اے۔ ایندی ایہی تاں گلاں نا۔ اینوں بندے دا اتنا کو احساس ہوندا اے نا، او تیرا گھر والا جس نوں احساس تیرا کوئی نہ۔ تیری بھرجائی نوں تاں حد توں زیادہ احساس اے تیرا۔ تے فکر نہ کیتی کر، اتھے تینوں کسے گل دی کمی نہ آسی تے نہ اے پریشانی آون دیندی اے۔ ٹھیک اے نا؟ کی تکلیف اے کوئی؟ نہیں۔ ہلا؟ سر نوں درد اے نا تاں۔ چلو خیال رکھیا کر نادیہ۔ میں جاندا پیا ہاں، چھوہر آصف نال کم اے مینوں۔ اونوں مل کے تے میں آ جانا گھنٹے ڈیڑھ۔ اچھا، ٹھیک اے۔ ہاں، ٹھیک اے مانگا۔ تے میں ڈاکٹر نوں گھلیساں منظر ہرل نوں۔ او تیری دوائی دے جاسی۔ ٹھیک اے، ٹھیک۔ چنگا۔ اچھا، تے توں اپنے بھرا نوں دسنا اے بھئی بھرجائی میرے تے بڑا ظلم کردی اے، میں تاں بڑی معصوم ہاں، مینوں تاں ماردی اے، کٹدی اے، ہے نا؟ مینوں چاہ نہیں دیندی، پانی نہیں دیندی، ہے نا؟ ایہو گل دسو ہے نا، میں نہ آواں موں، تے توں تہانوں دس چھڈیا، تے تیرا بھلا کی ہووے آ؟ میں تاں اس گھر وچوں جاواں ہی جاواں موں، لیکن تیرا جو ہونا، او تے میں مڑ سوچیا ہویا۔ تیری لاش جیہڑی اے نا، میں کتیاں دے اگے پا چھڈنی، کتیاں دے اگے، سمجھ آئی؟ تے اپنی جیہڑی زبان اے نا، اینوں کنٹرول وچ رکھیا کر۔ مڑ اچا اچا اچا، چپ، چپ، چپ۔ آہستہ، آہستہ، آہستہ۔ اچا رو کے تے سناؤں اے، بھئی میرا بھرا سنے تیرا، تے توں او مینوں مارے کٹے، تے توں خوش ہوویں، ہے نا؟ ہن اس وجہ توں رو کے سناؤں میں۔ کسے نہ کھاتے دی اے۔ بھرجائی، توں میرے نال انج کیوں کردی پئی اے؟ میں تیرے توں تنگ آں، میں تیرے توں ذلیل آں۔ میرا بھرا دمی نال آیا تے او وی آہندا پیا کہ اس مجھ چوں کی کڈھوں اے توں؟ توں ساڈے ول کدی نہ آئی۔ ہن نہ میں تیرے منہ چوں سناں، سمجھ آئی؟ جے توں کوشش کیتی بھرا نوں دسن دی، تے پتہ ای نا میں کی کرنا اے؟ پتہ ای نا؟ پتہ۔ تے اس واسطے زبان اپنی کنٹرول وچ رکھ۔ آئی وڈی۔ ہائے اللہ، میں کی کراں؟ نہ میں بھرا نوں دس سکدی ہاں، نہ میں کسے نوں دس سکدی۔ خیری خیری اج؟ انجی بس اتھوں نکلا تے اگوں امن شیر ملیا۔ ہاں۔ میرا دوست ہے، بھائی ہے، اس مینوں دسیا بھئی رمی صاحب جیہڑا ہے، او بڑی زیادتی کیتی ہے میری بہن نال۔ تے اونوں باہر کڈھ دتا اس گھر چوں۔ تے او ہن میرے گھر ہے تے تیرے نال سلام دعا ہے تے کجھ مہربانی کر۔ انج نہ کر، گھر تیرا خراب ہو جاسی۔ کیہدی یار مہربانی کر؟ ہک تاں مینوں سمجھ نہیں آندی ہے تساں بیلیاں دی۔ بھئی ہن اے دسو، میں او ایویں او منجی تے بیٹھا رہنا، بندہ ماڑا موٹا ہتھ لیندا رہوے، گھر دا کریندا رہوے، او ٹھیک ہے، او پتہ ہے اونوں باج لگا ہویا ہے، ہے مسئلہ، پر او مسئلے دے وچ گسلا نہ بناوے نا۔ بھئی جیہڑی گل اونوں کرنی، اس الٹا جواب دینا، ہک منہ چوں بھیڑا بولدی ہے۔ اے دسو میں کیہڑے جرماں دی سزا پیا بھوگنا؟ جیہڑا او جی کر سکدی ہے نا، او کم او کریندی ہے، روٹی پکائیندی ہے، تیرے کپڑے تے او روٹی نہ پکا سکے تے میں مڑ اوہدا کی کرنا؟ اچار کھسنا؟ نہیں، تو دسیا پیا امن شیر نوں بھئی او روٹی کوئی نہیں پکائیندی یا کوئی۔ اگے تو اعتراض ہن تے کوئی نہیں دتا۔ کدی سر پھدیا ہوندا سی، کدی لت پھدی ہوندی سی تے کدی ترکڑ پھدی۔ ہن میں تاں تے دکھ ویکھی رکھنا، تے ہن میں آپ بک بک رونا تے ملخ نوں آہنا پیا میرے نال آ ہو گیا، میں کر بیٹھا سہی، میں بھلی پے گیا سہی۔ پر اے تاں ہن اے تاں نہیں نا سندے سزا، پر سدھا لاں وی نہ دیوے۔ بھائی جان، توں نہ اونوں خرچہ دینا، نہ اونوں توں دوائی لے دینا، نہ اوہدے نال کوئی ہن توں سلوک کرینا۔ سمجھ نہیں آئی؟ نہیں، ہن میں ڈانگاں مرینا میں۔ بھائی مرینا، چا کے گھروں باہر کڈھ چھڈی۔ تے او تاں دارو آ۔ جے تینوں میں آکھاں بھئی آ کم کر، توں مینوں الٹا جواب دیویں تے میں تاں تینوں اسے طرح جواب دینا۔ نہیں بھائی، اس طرح نہیں ہونا چاہیدا۔ تسی مہربانی کرو، تسی صلح کرو، اپنا گھر خراب نہ کرو۔ یار، میں وی آیا بیٹھا تہاڈا بھرا۔ بھرا ہے، میں نہیں تیرے توں دراگ کیتا بھئی میں توں نوں بھرا، بھرا ہے، لیکن انہاں نوں وی سمجھایا کرو یار، تسی سارے میرے تے اعتراض کیتی رکھدے ہو، کی میں انسان نہیں؟ بھائی، انہاں نوں وی سمجھایا، تے اگر توں وی مہربانی کر، اے ہک واری صلح کرو نا، سمجھ نہیں آئی؟ اونوں گھر لے آ تے گھر نہ خراب کر۔ چلو، ہن تاں میں کڈھیا باہر۔ جو وی ساڈا میاں بیوی دا، اساں اج لڑے آں، کل رس پونا۔ جی۔ او اتھوں لیندا آیا، جاویں نہیں تینوں فلانیاں ڈھمکانیاں تے اس تاں بڑیاں نساں چائیاں۔ بھائی، اونوں دسیا ہی نہیں۔ میں اوہدے نال گل کیتی، اونوں دسیا ہی نہیں۔ اچھا، توں بڑا ماریا۔ تیرے منہ گل توں ہن آکھیں بھئی او پریمی کھڑوتا ہی، اس تیری بہن نوں ماریا تے توں اونوں قتل کر تے توں تیرے آکھے لگ جاسی۔ گل پہلے پچھیندی ہے، مڑ سچیندی ہے، مڑ تولیندی ہے، مڑ اگلے کنجر توں پچھیندا ہے۔ بھائی، او وی گرمی کر بیٹھا زیادہ، چھوہر آہی، چلو گرمی کر بیٹھا، تے ایندا واسطے نہ کرے۔ اللہ گرمی کیتی اس نے، اک وار چار دے کڈھے، ٹھڈا پوے۔ تے مڑ میرے آون دا کی فائدہ؟ او میں تے نہ نہیں کردا پیا یار، میں نہ نہیں کردا پیا۔ تسی مہربانی کرو، اک واری ایہہ صلح ضروری کرنی۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ایندا واسطے جو کوئی مسئلہ ہووے، تساں میں دس دیو۔ چلو ٹھیک۔ بھرجائی، نادیہ، پانی تے دے چا۔ میرے دل نوں کچھ ہوندا پیا، مینوں پانی دے چا۔ کہ میں جھٹ سیں ہی پئی آں نا، تے کیہڑی ایڈی موت آ گئی ای؟ شالا ستی سویں توں۔ مینوں او کیا کیتا ای؟ شالا انجے اوکھی ہوندی وتے۔ پانی دے چا۔ اے لے پی، پی، اے لے پی، پی پانی۔ پیتا کوئی نوں، پی۔ اے لک جیویں کتے لکدے نیں۔ اے لے پی۔ کسے نا اے کی ہے؟ کچھ وی نہیں احمد شیر۔ اے کی میں ویہندا پیا؟ ہیں؟ کچھ وی نہیں احمد شیر۔ پانی ایہی پیویندا؟ اے کی ہے؟ ایہہ تاں میں تینوں دسنا ای۔ جدوں میں آکھیا میں تینوں اک گل کرنی اے، ایہی گل کرنی اے کہ میرے نال ایہہ ظلم ہوندے نیں۔ اک جانور دے گل پائی آ، اس پرنا کے گھلی آ۔ او جانور والا سلوک کردا رہیا۔ اتھوں بچا کے لے آندی، بے اگوں کنا انساناں دے متھے لگ جاسی۔ توں اس توں وڈی جانور نکلی ایں۔ تینوں شرم تے حیا کوئی نہیں آئی؟ نہیں ہوندی میرے کولوں اس دی خدمت۔ نہ میں پیکیاں جا سکدی ہاں، نہ میں کتے ہور جا سکدی ہاں۔ اتھے بدھی پئی آں ایندی وجہ توں۔ تے اگر توں بدھی پئی ایں تے آزاد ہو جا، مگروں لہہ جا، دفع ہو جا۔ میں خود کر لیساں گیا۔ کم از کم مینوں ایہہ تاں نہ ہووے بے پچھوں اک بیٹھی ہوئی اے جانور جیہڑی اوندے نال انساناں والا نہیں، جانوراں والا سلوک کردی پئی اے۔ کیوں ای کیتا ای؟ ہاں؟ میں تھک گئی ہاں ایندی خدمت کر کے، احمد شیر۔ کیوں کیتا ای؟ کیوں کیتا ای جو؟ ہن جو سلوک ایندے نال توں کردی رہی ایں۔ احمد شیر، چھڈ۔ اج لا اس گھر دے وچ تیرے نال میں ایہو سلوک کرنا اے۔ تینوں میں ایتھے رسیاں نال بنھ کے نا روٹی 2 فٹ پچھاں رکھنی اے۔ جیویں کتے نوں گھسیندے نا روٹی، ایویں تینوں گھسنی اے۔ تینوں پانی گلاس ہی نہیں دینا۔ آہ بچر پئی ہوئی اے نا، اوندے وچ دور گھل کے رکھساں تاکہ تینوں پتہ لگسی کہ معذور انسان نال ایہہ حرکت نہیں کرنی۔ توں اس لائق ایں۔ اور ایہہ ہن میں رویہ تیرے نال کرنا اے۔ اگر ایہہ برداشت نہ کر سکدی، بھائی، تے اسے موقع تے میں تینوں دسدا پیاں، توں اس غریب نال ظلم کیتا نا، اسے موقع تے میں تینوں ایتھوں طلاق دے کے نہیں، احمد شیر۔ تیرا۔ تسی طلاق نہ دیو۔ تسی گھر وساؤ۔ جو اس کیتا اے میرے نال ٹھیک کیتا اے۔ میں سہ لیا نا، لیکن توں اپنا گھر نہ خراب کر۔ چپ کر تیرا، چپ کر۔ نہ طلاق دیویں توں۔ میری بھرجائی اے، میری ماواں دی جگہ اے۔ اس جو کیتا اے میرے نال۔ ماواں ای کریندیاں جیویں کردی رہی اے تیرے نال۔ ای بھرجائیاں ہوندیاں نا۔ توں اپنا گھر نہ خراب کر۔ سارا، میں بہت شرمندہ اپنی حرکت تے، مینوں معاف کر دے۔ توں مینوں معاف کرسیں تے میرا رب مینوں معاف کرسی۔ میرے کولوں جو غلطی ہونی آہی او ہو گئی، اس اونٹ گھوڑے وی نہیں اپڑ سکدے۔ پر اگر میں کوشش کرساں، تیری خدمت کرساں۔ نہیں۔ تینوں کدی آنچ نہ آون دیساں۔ تینوں تیری ماں بن کے وی کہیساں۔ توں میرے کول معافی نہ منگ، توں میری ماواں دی جگہ، توں میری بھرجائی اے۔ شرم آونی چاہیدی اے تینوں۔ اونوں ویکھ، اس دا دل کی اے تے توں اوندے نال کی کردی رہی ایں؟ شیر، مینوں توں وی معاف کر دے۔ معاف کر دے۔ مینوں ساری سمجھ لگ گئی۔ ٹھیک ہے۔ میں کوئی اپنی سوانی تے نہ جھڑکاونا تے نہ میں اینوں دھکے دیونا، تے توں وی مینوں معاف چا کریں۔ میتھوں جیہڑی غلطی ہو گئی، ایہہ میرے گھر چ بخت آ، ایہہ میں بھلی پیا وتاں۔ لیکن مینوں ساری سُر لگ گئی۔ ادھیاں گلاں تے میں اتھے کھڑو کے سن لئیاں۔ بس نادیہ، ایہہ میری عزت اے، ایہہ میری گھر دی اے، ایہہ میں ہی کنڈ کیتی وتیاں۔ دیر آیا درست آیا، تینوں اگر سمجھ لگ گئی اے نا تے بڑی چنگی گل اے۔